قد نبر القمر لا يمكن الثناء خدا بزرگ توی قصہ مختصر پڑھیے صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مدینے والا اللہ دے سوڑے نور دیا ایشانہ نے حضور دیا اللہ دے سوڑے نور دیا دیدے نہ کوئی در دے گیا ہے تے سوڑا اتھے جا جاندہ مدینے والا آمینہ دادا لے لگیاں نبھا جاندہ مدینے والا آمینہ دلال اکٹھے ہوئے ہاتھ جوڑتا اکٹھی ہوئی اکھ موڑتا اکٹھے ہوئے ہاتھ جوڑتا اکٹھی ہوئی اکھ موڑتا زبانہ بچو گے آمیاں او گلہ بھی کرا جاندہ مدینے والا آمینہ دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمینہ دلال اے چند دے جو ٹکڑے کرے سورج دی دے آنکھیں مڑے اے چند دے جو ٹکڑے کرے سورج دی دے آنکھیں مڑے دے چاوے سونا پتھرانوی کلمے پڑھا جاندہ مدینے والا آمینہ دلال کہ کچھ نہیں محال ہاتھاں دے وچ برکتاں کمال ہونا ہے کہ کچھ نہیں محال ہاتھاں دے وچ برکتاں کمال جے چاہے سونا گٹ کو بغیر کھجیا یوگا جاندہ مدینے والا دلال لگیاں نبھا جاندہ مدینے والا آمینہ دلال لگیاں نبھا جاندہ سہارا جدہ کوئی نہیں انہاں نو گل لا جاندہ مدینے والا آمینہ دلال